اچھیا نیویاں دے سونا فرق مٹانا آیا وہ سونا آیا ہے امام مالک فرماندے نے بادشاہ وا تو بادشاہ ضرور ہے پر او تھائے جتھے نبی دے صحابہ نوی رب نے ادب دا حکم فرمایا ہے اللہ اکبر یا رسول اللہ حق چار یار یا زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد آلہ حضرت دی گل سنا دینا ذوق ہے وے جڑے جاگ دے پہ او بولو کھا سبحان اللہ میں نے انہوں پتہ لگ گیا ہے بھی تسی ذوق نال بیٹھے ہو گل سن دے پہ ہو پہلے تو میں گھبرا ہی گیا سا پتہ نہیں نہ میری تقریر سننی بھی آئے کہ نہیں ہوں میں نے پتہ لگتا پہ بھی واقعی تواڈے جذبہ سلامت ہے اچھی بولو کہ سبحان اللہ انشاءاللہ العزیز چشتی فقیران دے جوڑیاں دا صدقہ چوڑیاں پار کے جاؤ گے انشاءاللہ العزیز امام احمد رضا سنیاں دے پیشوا تے عاشقاں دے امام آپ سرکار جدو مدینہ شریف گئے نا گل تے توجہ ہوئے ذرا کیونکہ حضور دا در اوئے جتھے رب فرماندہ ہے ایتھے اچھی آواز نہ کریا جے ورنہ عمل سارے ضائع ہو جان کے تے آپ مدینہ شریف گئے نا تے جا کے جدوں سرکار دی بارگاہ وچ حاضری دیتی حاضر خدمت ہوئے تے آپ دے کیونکہ عشق دا دریا سی دل وچ تو انہوں پتہ ہے دریا نے موجہ ماریاں تے آپ دے جی میں وسوں بار گل ہون لگی نا تے زور دے نال منہ بند کر لیا کہ میری ایتھے رون دی آواز کدرے اچھی نہ ہو جاوے کول غلام بیٹھے سنو نہ ویکھیا کہ بڑی مشکل نال آپ سرکار اپنی آواز نو جیڑا ہے بند کر رہے نے عرض کر دین حضور وجہ کیے جیڑا آپ نے جواب دیتا ہے ہدایت بخشش آپ دے کلام دے اندر ایک شعر ہے شعر دی سمجھ بھی شاید ہی کسے نو آوے گی لیکن میں مسئلہ جیڑا ہے نا تو انہوں سمجھا دیاں گا ان دا مطلب پہلے شعر سنانا تو پھر مطلب سمجھانا بڑی ہی پیاری گل ہے صحیح کسے سچ کسے نے آکھیا ہے کہ کلام الامام امام الکلام جیڑا امام دا کلام ہوندہ ہے اس طرح ایک سارے کلامہ دا امام ہوندہ ہے اعلیٰ حضرت فرما دینے خوف ہے سمع خراشی سگے تیبہ کا سمجھ آوے نہ آوے اچھی بولو سبحان اللہ خوف ہے سمع خراشی سگے تیبہ کا خوف ہے سمع خراشی سگے تیبہ کا ورنہ کیا یاد نہیں نالائے افغان ہم کو اچھی ذرا ذوق نہ لاکھو سبحان اللہ جدوں خادمہ نے پوچھا حضور آواز زور نال بند کیوں پہ فرمان دے ہو آپ فرمان دے نے بیلیو میں نو ڈر لگ دائے میری آواز اچھی کرن نال کدرے مدینے دے کتیاں دے کنہ نو تکلیف نہ ہوئے عشق ویکھ امام دا کتھے سرکار دی ذات مبارک
تجھ سے در در سے سگ اور سگ سے ہے نسبت مجھ کو تجھ سے در در سے سگ اور سگ سے ہے نسبت مجھ کو میری گردن میں بھی ہے دور کا ڈورا تیرا فرماندے نے مینوں ڈر لگدا ہے کدھر مدینے دے کتیاں دے کناں نوں تکلیف نہ ہوے اور جڑے انج ادب اپنے اندر سماندے نے پھر اتھوں چوڑیاں بھر کے بھی وہی آوندے نے بے ادباں مقصود نہ حاصل نہ درگاہ ڈوئی ادبوں باج منزل اتے پہنچ نہ سکدا ہاں جنہیں بھی پانا ہے ادب نال ہی پانا ہے اے ویکھ لے تیرے شہر حافظ آباد دے اندر اگر بابے محمد طفیل نے رب دے قرآن دا ادب کیتا ہے رب دے قرآن دا ادب کیتا ہے اے رب تعالیٰ نے ادب دی برکت نال 4 مہینیاں تو بعد بھی نہ کیڑا لگن دیتا ہے نہ بو آن دیتی ہے اور زندہ مثال آج تیرے سامنے رب نے ادب دی رکھ کے تیرے میرے ضمیر نو جھنجھوڑیا تاں کر کے ساڑھے بزرگ فرماندے نے فرمایا ادب نو اپنی 6ویں نماز سمجھو سبحان اللہ ادب نو کی سمجھو 6ویں نماز فرمایا جی میں 5 نمازاں واسطے تسی وقت کٹ دے جے اے میں رب رسول دے نامہ واسطے قرآن دے ادب واسطے اپنی اس طرح مخصوص وقت اپنا روزانہ کٹ جے ادب دی خاطر توں ڈرے گا نا آج اس دنیا دے اندر اپنے آپنو رب دے نا دی خاطر ذلیل کریں گا رب عرشاں فرشاں تے تینو عزت فرما دے وے گا ذوق نال بول ذرا سبحان اللہ اے میری تمہیدی گل سی آج مسلماناں اوتھے جا کے بھی قسمت والےاں نوں ادب نصیب ہوندا ہے تے ایتھے بھی قسمت والےاں نوں ہوندا ہے اوتھے بھی قسمت والےاں نوں ہوندا ہے تے ایتھے بھی قسمت والےاں نوں ہوندا ہے جی سبحان اللہ کئی اوتھے ایتھوں جا کے جھوڑیاں باہر آوندے نے تے کئی اتھوں والے محروم رہ جاندے ہیں توجہ ہے کوئی نہ اللہ معافی دے وے مینوں پکے بندے دسیا ہے کئیاں دسیا بلکہ ایک کی کہ اتھے کئی ایہو جا بھی بدبخت ہیں جڑے قرآن نماز اللہ جتیاں دے نال رکھ لیندے استغفر اللہ یا سر تھلے رکھ کے سو جاندے کلینا دے اوتے رکھ دیندے اللہ سچ کہہ جائے خواجہ غلام فرید میر کئی دوروں بک بھر ویندے سرکی دا چسکا لا دیا اچھی بولنا سبحان اللہ آپ فرما دیں کئی دوروں بک بھر ویندے کئی نیڑیوں تسڑے مر ویندے کئی دوروں آ کے بک بھر کے لے جاندے نے کئی اتھوں دے بھی تسے مر جاندے نے اینے دے جھول نرالے ہن پہ پیندے قسمت والے ہن اچھی بول ذوق نال سبحان اللہ بہرحال اتھے بھی جنوں لبنا ہے ادب نال لبنا ہے تے ایتھے بھی لبنا ہے تے ادب نال لبنا ہے بغیر ادبوں کوئی شے ہاتھ آنی او بیلیا تیرے میرے واسطے ایس گئے گزرے دور دے اندر رب نے بابے طفیل دا واقعہ وکھا کے کہ 4 مہینے تو بعد زمین چو جو جسم نو کٹیا گئے تے خوشبوواں دے ہلے سن کوئی کیڑا نیڑے نہیں گیا محض برکت رب رسول دے نامہ دی اور قرآن دے ادب دیئے تینو مینو رب رسول نے سبق پڑھایا ہے اوے جے چاہنا ہے تیری بھی عاقبت سونی ہو جاوے تے یہ کوئی کام کر لے اے ایک کام ادب والا کر لے تے رب سونا مہربان ہو جائے گا سبحان اللہ آج قسم خدا دی کر کے آنا بے ادبی اس عروج تے پہنچ گئی ہے کہ جتنا روو اتنا ہی تھوڑا ہے
جے اخبار ویکھو تے اتھے قرآن دی آیت دا ترجمہ لکھیا کھڑا ہے. اج دا مسلمان کوئی اتنے جناب علی آلو چنے رکھ کے ویچدا پھردا ہے, کوئی شر رکھ کے ویچدا پھردا ہے, کوئی اون دے نال ہاتھ پوج کے سٹی کھڑا ہے. واہ یار, نام دے جو مسلمان رہ گئے ہیں, کافر اپنیاں کتاباں نو انج نہیں رولن دیندے جھوٹیاں نو, اسی رب دے سچے کلام نو انج رولی کھڑے ہیں یار. تاں تے عذاباں وچ مبتلا ماں, دعا کر رب تعالی سانو کم از کم جے دور دی بے ادبی ختم نہیں کر سکدے, کم از کم اپنے گھر دی تے بے ادبی ختم کر لئیے. دور دی بے ادبی ختم کرنا قسمت والیاں دی گل ہے. ساڈے گھراں وچ بے ادبی پئی ہوندی ہے, شادی کارڈ چھپے اوتے بسم اللہ لکھیندی ہے, وہی شادی کارڈ اسی روڑی تے سٹ دینے ہاں. کتاباں وچ اسلامیات بچیاں دیاں کتاباں وچ صورتاں انہاں تے جناب علی پتہ نہیں اللہ معافی دے کی اے جی ردی والے نو دے دیو. واہ مسلمان, جدوں دا آپ ردی ہویا ہے اودوں دا قرآن نو ردی آکھی جاندا ہے. دعا کر رب تعالی سانو ادب دی توفیق دے. میں اے جملے ابتدائی جڑے بولے نے نا محض اس واسطے بولے نے ساڈے دل وچ گل بہ جائے, خالی اے نہیں مدینے والا اوتھے گیان دیندا ہے, ایتھے ادب کر سونا ایتھے ہی تیری چوڑی پار دے گا. سبحان اللہ. بابا طفیل مدینے شریف تے پتہ نہیں گیا ہوئے گا کہ نہیں, میرے خیال نال نہیں حاضر ہو سکیا, لیکن ویکھ لے ایتھے ادب کیتا مدینے والے نے ایتھے ہی کرم فرما چھڑیا ہے. سبحان اللہ. مہر لان واسطے پیرے باہو دا کلام سنا کے گل اے علی ختم کر کے اگلی شروع کرنے اونچی بولنا سبحان اللہ. عارفاں دے شہنشاہ فرماندے نے بے ادباں انہی ساری ادب دی گئے ادبوں تھی وانجھے کدے نہیں ہوندے کانجھے جڑے مڈ قدیم دے اوے کھیڑے ہوونیوں تاں کدے نہیں ہوندے رانجھے. سکھیا باہو اوے باہو جنہ ادب نہ سکھیا باہو او تاں دوئی جہانی وانجھے. شیر اسلام نباز قوم شمشیر بے نیام مفتی اعظم اسلام مفتی محمد فضل احمد چشتی صاحب زندہ باد. صحیح فکر مجدد الفسانی مفتی محمد فضل احمد چشتی صاحب زندہ باد. پاسبان مسلک رضا اعظم اسلام مفتی محمد فضل احمد چشتی صاحب زندہ باد. جڑے جاگدے پے ہو آکھو کھا سبحان اللہ. سبحان اللہ. تسی ستے پے ہو, جڑے نہیں بولے ادھی تقریر ہو گئی ہے, ایک حصہ یعنی مکمل ہو گیا میری تقریر دا, ایک حصہ رہ گیا وہ بھی میں انشاءاللہ کوشش کرانگا انہوں بھی مختصاری کراں. پہلے حصے چ میں مختصر کر کے جڑا مقصد سی وہ تانوں سمجھا دیتا ہے کہ بیلیا سارا کچھ رب دی بارگاہ وچ ادب نال قبول ہونے. کوشش کر کدھر بے ادباں وچ تیرا نام نہ لکھی وے, اپنے اندر جاتی پا کے تو ویکھنا ہے
اج اے تے سارے ہی آندے نے ساڈے گھراں وچ برکتاں کوئی نہیں، پتہ نہیں سانوں کنے تویز پا چھڈے نے۔ جنوں پوچھو مولویاں ال بھجیا ہے، مولوی جی کوئی تویز لکھ دو، سانوں تے کوئی سمجھ نہیں لگدی۔ تے پتر ویکھو گل تے توجہ، ادھر میرے ال توجہ کرو، اپنے ایمان نال دسو جتھے رب دے قرآن دی، رب دے نام دی، رب دے رسول دے نام دی عزت تعظیم ادب نہیں ہونا، اتھے رب دی رحمت آ سکدی نہیں آ سکتی۔ تے جتھے رحمت نہیں ہونی اتھے نحوست ہونی ہے، تے نحوست تے اسی آپ اپنے گھراں وچ واڑی پئے ہاں۔ جدو اسی اپنا ویکھے ہی کدی نہیں کہ ساڈا پتر جو قرآن بستے چ پائی پھردا ہے، قرآن دیاں صورتاں اسلامیات وچ، کدی اساں سوچیا ہے بے ایندا حق کی؟ اوہی بستہ کنڈ پیچھے، قرآن کتھے گیا؟ پھر قرآن دا حکم ہے لا یمسہ الا المطہرون، قرآن نو بغیر وضو تو ہاتھ نہ لاو، وضو کر کے ہاتھ لاؤ۔ ایمان نال دسو سارے وضو کر کے لاندے نے؟ اچھا اساں ایک قرآن دا حق ادا نہیں کردے پے، جدو قرآن دے حق اساں ادا نہیں کرنے تو پھر کی سمجھے گا گھر وچ رحمت آپے آ جانی ہے؟ انج نہیں ہونی، اسی آپ پہلا سیدھے ہوواں گے، اپنے وٹ کڈاں گے تو پھر رب دا قرآن بھی ساڈے تے نظر فرمائے گا۔ سبحان اللہ۔ کرم دی خیر گل ہے تو جتنی بھی لمبی کرو گلاں تے نکل جان گیا، میں اپنے مقصود لا جانا۔ دوسری گل تانوں سمجھانا، میں دعویٰ کیتا ہے حاجی اوتھے جا کے شیطان نو مار دین تے نسان دین، میں طریقہ تانوں دسنا، تسی ایتھے ہی نسا لو۔ سبحان اللہ۔ کیڑا طریقہ ہے؟ اوتھے بھی پر ساریاں کولوں نہیں نسدا، وہ گل مشہور ہے نا بھی کسی دا ایک بندہ گیا حج کرن واسطے، اوتھے شیطان نو کنکر مارن لگا، ڈگا تے اندی لت ٹوٹ گئی، واپس آیا نا تے او اوندا بنیا جڑا سی نا او جاندا سی اپنے مامے دے کرتوت نو، او آندا ماما کی بنے؟ آندا اوتھے شیطان نو کنکر مارن لگا تے لت ٹوٹ گئی، آندا ایتھے جو اندیاں ساریاں مندا سائیں اوتھے ضرور پنگا لینا سی، ایتھے اوندا بیلی سائیں تے اونے پھر آکھیا بیلی ہو کے تے پھر توں انج کردا پیا۔ خیر اوتھے جا کے بھی قسمت والے نساؤندے نے، کئیاں نوں او بھی نسا لیندا ہے، تے میں تانوں طریقہ دسنا ہے ایتھے نسان دا۔ او کیڑا ہے؟ او اسلام دا ترائے امتیاز۔ تسی گل سن کے بڑے ایک واری حیران ہوو گے بھی پتہ نہیں گل کتھوں دی ہون رہی ہے، گل تانوں سمجھ پوری آوے گی انشاءاللہ جے غور تہاڈا پورا ہویا تے۔ سبحان اللہ۔ او اسلام دا ترائے امتیاز کی ہے؟ جس نو غیرت آکھیا جاندا ہے۔ سبحان اللہ۔ ترائے امتیاز دا مطلب گل نو ذرا سمجھیا جے، گل پوری تسی سمجھ لئی تو تساں ایتھے شیطان نو نسا لینا۔ توجہ، ترائے امتیاز میں کیوں آکھیا ہے؟ جا مسلمانہ کھلی چھٹی ہے تینوں، دنیا دا کوئی مذہب لب کے لے آ جن دے وچ غیرت تے حیا دا سبق ہوئے۔ جے سکھ مذہب ویکھیں گا، ہندو مذہب ویکھیں گا، عیسائی مذہب ویکھیں گا، یہودی مذہب ویکھیں گا، تینوں کسے پاسے بھی غیرت تے حیا نظر نہیں آئے گی۔ اے اسلام ہے جن دے وچ رب نے غیرت حیا رکھیا ہے۔ سبحان اللہ۔ اچھی بولنا، ذوق نال بول سبحان اللہ۔ سبحان اللہ۔ تا میرے نبی نے فرمایا الغیرۃ من الایمان، حضور نے فرمایا غیرت ایمان دا حصہ ہے۔ افسوس ہے انہاں تے جیڑے غیرت دا نام سن کے ہی پتہ نہیں کیویں دا منہ بنا لیندے نے تے سمجھ دین پتہ نہیں کیڑے پاسے دی گل چھیڑ پئی ہے۔ او میں تانوں ایمان دا حصہ دسن دیا ہاں۔ سبحان اللہ۔ ایمان پورا ہوئے گا تے محبت بھی آوے گی، محبت تے عشق دا مرتبہ اگے وے، ایمان دا مرتبہ پہلے۔ ایمان دا حصہ ہے غیرت، جن دے وچ غیرت نہ ہوئے ان دا ایمان کامل
نہیں، کیونکہ نبی سرکار فرما دیتا ہے الغیرۃ من الایمان، غیرت ایمان دا حصہ ہے. اور حضور نے فرمایا انی لغیور واللہ اغیر منی، فرمایا میں بڑی غیرت آڑا، میرا رب میرے نالوں بھی بڑی غیرت آڑا ہے. اچھی بولنا ذوق نال سبحان اللہ. یہ گلاں تینوں انشاءاللہ کسے چشتیاں دے غلام نہیں اس دورے سنانیاں نے. سن لے مسلمانہ، میں گل مختصر کر کے تیرے دل دماغ وچ بٹھا کے اپنی تقریر ختم کرن لگا. غیرت اسلام دا ترا امتیاز جدو مسلمانہ وچ غیرت آ جاندی ہے، رب دی غیرت، رسول دی غیرت، دین دی غیرت، ولیاں دی غیرت، قرآن دی غیرت، دھی بہن دی غیرت، سبحان اللہ، اے ساریاں غیرتاں جدو بندے وچ آ جاندیاں نے، بندے دا ایمان کامل ہو جاندا ہے. پھر ایسے بندے نو شیطان بھی گمراہ کر سکدا نہیں. توجہ ہے، اچھی بول ذوق نال سبحان اللہ. پھر جندے وچ غیرت ایمان، غیرت حیا بھر جاوے، اتھو شیطان بھی نس جاندے. دلیل قرآن چو دین لگا، نبی دے فرمان چو دین لگا. میرے نبی سرکار نے فرمایا، توجہ مسلمانوں، سونے نبی صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا میرے عمر دے سائے تو شیطان نسد ہے. حضرت عمر دی شان بیان کر دیا، حضور نے کیڑا جملہ بولیا ہے؟ سارے بولو چاہ سارے دی حاضری حضرت عمر دی بارگاہ وچ لگ جائے. میرے عمر دے سائے تو شیطان نسد ہے. اچھی بولو چاہ، نسد ہے. عمر دے سائے تو شیطان نسد ہے. چشتی فقیران دے جوڑیاں دے صدقہ میں جدو اس حدیث تے غور کیتا ہے نا، بھی حضور نے حضرت عمر آستے کیوں فرمایا ہے؟ کیا صدیق تو شیطان نہیں نسدا؟ کیا علی تو نہیں نسدا؟ کیا عثمان تو نہیں نسدا؟ اور بلال حبشی تو نہیں نسدا؟ سارے یاراں تو نسدے. لیکن حضرت عمر دے واسطے خاص حضور نے فرمایا ہے میرے عمر دے سائے تو شیطان نسد ہے. جدوں خواجہ محمد شفیع لجپال دے نگاہ فیض دے نال نا چیز نے غور کیتا تے پھر سمجھ آئی قرآن جڑیاں پردے دیاں آیتاں نازل ہوئیاں نے، انہاں آیتاں دا سبب حضرت عمر بنے نے، او غیرت دا سبب حضرت عمر بنے نے، تا عمر تو شیطان بھی نس جاتا ہے. عقل والے گل نو سمجھن گے، عقل والے سمجھن گے. اچھی بولو سبحان اللہ. بھئی جیڑیاں پردے دیاں آیتاں قرآن وچ نازل ہوئیاں نے نا، انہاں آیتاں دا سبب حضرت عمر بنے نے. میں ساریاں آیتاں اگر سناواں تے ہو سکتا ہے رات ہی لنگ جاوے. میں دلیل دے طور تے ایک آیت صرف سنانی ہے. اچھی بولو کھا. پاسبان
ਸਾਡਾ ਫਕੀਰ ਚਿਸ਼ਤੀ ਬਣਿਆ ਏ ਜਿੱਥੇ ਨਾ ਆਵੇ ਸਾਰੇ ਸ਼ੈਤਾਨ ਨਸ ਜਾਂਦੇ ਨੇ ਉਮਰ ਦੇ ਸਾਏ ਦੇ ਅੱਗੇ ਸ਼ੈਤਾਨ ਨਹੀਂ ਨਾ ਟਿਕ ਸਕਦਾ ਤੇ ਉਮਰ ਦੀ ਗੈਰਤ ਦਾ ਮੁਹਾਫਿਜ਼ ਅੱਜ ਚਿਸ਼ਤੀ ਬਣਿਆ ਓਏ ਉਹਦੇ ਨਾਂ ਸੁਣ ਕੇ ਸ਼ੈਤਾਨ ਨਹੀਂ ਟਿਕ ਸਕਦੇ ਇਹ ਫੈਜ਼ ਸਾਰਾ ਗੈਰਤ ਦੇ ਤੂੰ ਕੀ ਸਮਝਿਆ ਗੈਰਤ ਕੋਈ ਐਵੇਂ ਸੇ ਨਬੀ ਸਰਕਾਰ ਨੇ ਐਵੇਂ ਨਹੀਂ ਫਰਮਾਇਆ गैरत ईमान दा हिस्सा है हजूर दे हर बोल च ही रब ने राज रखिया है साडा ते ईमान है साडे नबी दी ज़बान साडे वास्ते कुरान साडे नबी दी ज़बान साडे वास्ते किसे होर दा बयान चंगा सोना ए हो जया जग विचों लभदा ही नहीं हुण मुसलमाना तवज्जो रख एक आयत मुबारक सुनावा गैरत दी पर्दे दी जिंदा सबब हजरत उमर बने ने जदों पर्दे दा हुक्म नहीं सी उतरिया गल गौर नाल सुनिया जे पूरी सुनिया जे फिर समझ आवेगी पर्दे दा हुक्म नहीं सी उतरिया नबी पाक दे सहाबाए किराम हजूर दे घर मुबारक आना जाना कोई शै घरों लियानी हुंदी सी ते जाके लिया के हजूर दी खिदमत पेश कर देंदे सन बीबियां पाकां दे कोलों बीबियां पाकां दे कोलों चीज़ां सामान लिया के नबी पाक दी खिदमत अक़दस च पेश कर देना ए जारी सारी सी पर्दे दा हुक्म जे नहीं सी आया हजरत उमर बिन खत्ताब सुभान अल्लाह मदीने दे ताजदार दी बारगाह विच हाज़िर खिदमत होए ने अर्ज करदे ने लजपाला जनाब दे घर मुबारक हर किस्म दे बंदे आउण जाण लगा रहिंदा कई ते सिद्दीक उस्मान अली वर्गे ने आला ईमान वाले ने जिन्हां दी निगाह नाल बेड़े पार हो जांदे ने इन्हां दी ते निगाह गलत नहीं हो सकदी रब ने इन्हां नूं महफूज रखिया लेकिन कई नवे मुसलमान भी हुंदे ने कई बार भी घर चले जाते ने उमर दा दिल गवारा नहीं करदा उच्ची बोलना जरा ज़ौक़ नाल सुभान अल्लाह हजे पर्दे दा हुक्म नहीं आया हजरत उमर फरमा देने या रसूल अल्लाह अर्ज कर देने लजपाला मेरा दिल गवारा नहीं करदा जनाब दे घर च इवें आण जाण होवे लोगां दा पर्दा होना चाहिदा है सुभान अल्लाह अफसोस है अज दे मुसलमानां ते पर्दा आ भी गया है ये आंदे ने नहीं होना चाहिदा फिटमू ऐसे मुसलमान दा अपने आप नूं मुसलमान खवावण वाले दा ओए मुसलमान ते ओए नबी दा गुलाम जेड़ा हजे पर्दा नहीं आया पर्दे दा हुक्म नहीं आया ते अर्ज करदा सोहणिया पर्दा होना चाहिदा है तवज्जो है पर्दे दा हुक्म अजे नहीं आया ते हजरत उमर की अर्ज करदे ने सोहणिया पर्दा ते फिटे मूंह होंदा जेड़ा पर्दे दा हुक्म आउण तो बाद भी आखे नहीं होना चाहिदा है हजरत उमर ने जदों नबी सोने दी बारगाह विच इन्ने लफ्ज बोले ने सोनिया मेरा दिल गवारा नहीं करदा जनाब दियां घर वालियां दे कोल बगैर पर्दे तो लोग आन जान मेरा दिल गवारा नहीं करदा इत्थे एक शुबे दा इजाला कीती जावां ए ना समझी उमर दे दिल च ख्याल आया नबी दे दिल च नहीं आया क्या उमर नबी नालों वड्डी गैरत वाला सी तवज्जो है ए ना समझी
اے نہ سمجھی رب نے حضرت عمر دی زبان چو اے جملے کڈوا کے رب نے قیامت تک آن والے مسلمانوں نو دسیا ہے او جنہ دی نگاہ فیض دے نال فیض پاؤن والے عمر چینی غیرت ہے اس نبی دی غیرت دا کون اندازہ لا سبحان اللہ آئے اچھی بول ذوق نال سبحان اللہ سبحان اللہ اور جنہ دی بارگاہ وچ بہن والا ایڈا غیرت والا ہے وہ نبی کنی غیرت والا ہوے گا سبحان اللہ رب نے حضرت عمر دی شان واضح فرمانی سی تاں جملے رب نے اپنے محبوب دے اس یار دے منہ وچوں کڈائے نے سبحان اللہ حضرت عمر نے جدوں عرض کیتی سونیا پردہ ہونا چاہیے حضور خاموش رہ جبریل آئے سبحان اللہ رب نے حکم فرمایا جبریل جا سوال عمر دائے جواب رب جلیل دا لے جا سبحان اللہ رب تعالیٰ نے حکم فرمایا وَإِذَا سَأَلْتُمُوهُنَّ مَتَاعًا فَاسْأَلُوهُنَّ مِنْ وَرَاءِ حِجَابٍ سبحان اللہ حضرت عمر نے جدو بارگاہ رسالت عرض کی تھی رب دا قرآن اتریا رب نے فرمایا محبوبہ